جڑا اللہ نے فرمایا نا سیصلا نارن ذات لہب، بہت جلد اگ پہنچ جاسی ذات ابو لہب تک. ان کا انجام بھی بڑا بھیڑا ہوا، بہت بھیڑا ہوا. ایک لمبی روایت ہے کہ غزوہ بدر دے وچ شامل نہ ہو سکیا. ان جگہ تے اس نے اپنا نمائندہ بھیج دیتا، بیمار ہے یا ڈرپوک آئی، دونوں چوے کم آئی، نہ گیا. پتہ لگیا کہ ہار گئے قریشی. ابو سفیان دے گھر آیا، ابو سفیان نو آکھن لگیا بھی تسی ہرے کیوں؟ ابو سفیان نے آکھیا کہ کوئی سمجھ نہیں آمدی، طاقت بہت زیادہ ہاسے انہوں کو، ابھی جنگ جو بھی بہت بہتر ہاسے. جس ویلے جنگ ہوئی ہے نا تو کچھ گھوڑ سوار میں ایسے ویکھے کہ لگدا آئی کہ زمین تے آسمان دے وچ پوری جگہ انہوں نے بھری ہوئی. باقیاں نال تا اسی نبڑ لوی آ، انہاں نال نہیں نبڑے گئے، تاں ہار گئے. اس ویلے ابو رافع نا دا ایک غلام جڑا حضرت عباس حضور دے چاچا حضرت عباس دا غلام آئی، اس نے ہاتھ کھڑا کیتا. اس نے کہا میں دسوں گھوڑ سوار کون آئے؟ ابو لہب نے کہا دس. وہ کہ اللہ دے فرشتے آئے جڑے حضور دی مدد واسطے بدر اترے آئے. جس ویلے اس نے سنیا نا تو اس نے رکھ کے مکہ دی نک تے مارے، انہاں نک ٹوٹ گیا. اس نے چایا ابو رافع نو اپنے کندھیاں تے پٹک کے زمین تے سٹیا تے پھر سینے تے چڑھ گیا تے دوواں ہتھاں دے نال اونوں مکے مارنے شروع کر دیتے. اس ویلے حضرت عباس دی بیگم ام فضل رضی اللہ تعالی عنہ ایک موٹی لکڑ پئی آئی، وہ انہوں نے چاہی تے پچھوں آ کے سر چوندے ماری. آکھن لگے ایک مظلوم غلام نو کلا ویکھ کے ظلم کریندا پیا، تینوں شرم نہیں آمدی؟ اس دے نال اوندا سر پھٹ گیا، سر پھٹ گیا، بے ہوش ہو گیا. گھر چاہ کے لے گئے، ان دے سر دے وچ انفیکشن شروع ہو گئی. جڑا اللہ آندا پیا سیصلا ذات النار لہب، سیصلا نارن ذات لہب، کے بہت جلد اگ پہنچ جاسی. انہوں انج لگدا آئی کہ میرے اگ لگ گئی ہے. کوئی وائرس ایسے آئے تے اتنی گندی بو آمدی آئی کہ اون دے گھر والے نے اون دے قریب آمنا چھوڑ دیا. بخار چڑھ گیا، عجیب گندی ناگوار بو آوے تے ہر ویلے انہوں لگے کہ میرے سر دے وچ اگ لگی ہوئی. اسے دے وچ 15-20 دنوں دے وچ کرب دے وچ او مر گیا. جس ویلے مر گیا اپنے گھر دے کمرے دے وچ اتنی بو آئی کہ ان دے اپنے بچے ان دی اپنے گھر والے گھر تو نکل گئے. 3 دن لاش ایویں پئی رہی. آخر مزدور بلائے گئے، کچھ بدو، انہوں نے دگنی تگنی مزدوری دا لالچ دیتا گیا کہ ابو لہب نو دفناؤ. انہوں نک تے تے رومال لپیٹ کے مسے انہوں نے چایا، ایک کھوتے دے تے رکھیا تے انہوں دور لے گئے. انہوں نے آکھے دور جا کے کدائیں انہوں دفناوے آئے. اتھے جا کے انہوں نے میدان دے وچ انہوں سٹیا. ہن غسل دیونا آئی، غسل دیون دے واسطے بھی قریب نہ جا سکے. انہوں نے بالٹیاں لیاں خوہ وچوں بھرن تے دوروں 15-20 فٹ تو ویکھو نا. میں زندہ پیا کہ اللہ نے اگر نفرت دا اظہار کیتا تو کوئی وجہ ہے. دوروں پانی سٹن. ہن جس ویلے پانی سٹی گیا تے مزدور اتنے تھک گئے آئے بالٹیاں بھر بھر کے. انہوں نے آکھیا ہن قبر کھودن دی ساڈے کو سکت کوئی نہیں. انہوں نے پتھر لے کے اندر اتنے رکھنے شروع کر دیتے. تو پتھراں دا جس ویلے ڈھیر بن گیا تے ان دی لاش لک گئی. اے قبر بنی ابو لہب دی. وامرأتہ حمالۃ الحطب، تے ان دی بیوی جہے سر دے اوتے لکڑیاں دا گٹھا چائی بدی. روایات دے مطابق یہ جڑی ان دی بیوی آئی ام جمیل ابو سفیان دی بہن ہے، سگی بہن ہے ابو سفیان.